کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جاون خدا آکھے نہ جاگت نہ عبادت اے ہو جئی ہوئے لکھن دشمن بھی تعریفاں لکھن دشمن بھی تعریفاں امامت اے ہو جئی ہوئے لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہوئے جڑے کنڈے سٹن راہ وچ گٹھڑیاں انہاں دیاں چاوے دعاواں نال بخشاوے سفارش اے ہو جئی ہوئے آمنہ دے لالے اللہ اکبر اپنے بیگانے دا کام لے کے بے قراری نہ روندے نے اور کعبہ دے رب دی قسم ہے میرے مصطفیٰ تے یہودیاں دے بچے دے پیچھے بھی جاندے نے اللہ انہوں جہنم تو بچا لوے اپنے دشمناں دے پیچھے بھی جاندے نے کہ اللہ میرے دشمن نے پر انہوں جہنم تو بچا لے ویکھ لے آپ ایک یہودی دے بچے دا پتہ لگا بیمار ہے تے وہ دی تیمارداری واسطے تشریف لے گئے اگے وہ دا وقت نزا بالکل قریب ہے تے آمنہ دے لال اسلام لو کہندے نے اے میرے بیٹیا کہہ دے لا الہ الا اللہ وقت نزاداری ہے تے اے بچہ یہودی دا اپنے باپ دی طرف نظرہ پھیر کے ویکھدا ہے تے باپ کہن لگا آتے ابو القاسم اے میرے بیٹیا اپنے ابو القاسم سونے مصطفیٰ دی گل من لے جویں کہندے نے اوویں کہہ دے تے آمنہ دے لال نے کلمہ بول کے سنا دیتا ہے تے میں ادھروں کلمہ مکمل ہویا ادھروں روح پرواز کر جاندی ہے تے میرے سونے حبیب پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے اللہ تیری ہی تعریفاں نے جن نے اس بچے نو جہنم دی اگ تو بچا دیتا نے میرے پیارے نبی علیہ السلام دے چچا ابو طالب اللہ اکبر کبیرہ اے دا آخری ویلا دے تے سارے جڑے دے وڈے وڈے سردار چودھری اے ارد گرد بیٹھے نے تے ابو طالب جڑا اے دے وقت نزات آ رہی ہے تے آمنہ دے لال روئی جا رہے نے تے نالے سمجھائی جا رہے نے چچا جی کلمہ پڑھ لو قل یا امّے قل لا الہ الا اللہ تے نال ابو جال بیٹھے اے کہن لگا ابو طالب ویکھی جاندیاں جاندیاں لیگ نہ لا جائی میں گلا آخری کر رہا جے کہن لگا جاندیاں جاندیاں لیگ نہ لا جائی پتہ لگا بری صحبت دا برا نتیجہ شیخ اسلام یوسف ربانی صاحب لاہور اور ٹائم تھوڑا یار تو بس کر میں گزارش کر رہا ہوں اللہ اکبر کبیرہ اے کہن لگا جاندیاں جاندیاں سرداری نو لیک نہ لا جائی اللہ اکبر کبیرہ لوکی تانے دین گے کہ آخری ویلے پتیجے دا کلمہ پڑھ کے فات ہو گیا ابو طالب دا آخری وقت ہے تے کہن لگے پتیجے دین تیرا سچا دے گلاں تیریاں حق نے لیکن لوکی تانے دین گے میڑے مارن گے ولیکن اخترت النار علی الار میں اجرا جہنم دی آگ وچ جانا پسند کرنا پر لوکاں دے تانے میں نے سننا پسند نہیں کردا انہوں بدبخت نو کی پتا سی کہ جہنم کے نو کہندے نے تے کی پتا سی کہ مرن تو بعد تین لوکاں دے تانے دا کی نقصان ہے روح پرواز ہو جاندی ہے میرے مصطفیٰ علیہ السلام رون لگ پیندے نے آپ دا دل خودی خاطر ہے موقع دینے ساتھ بڑھا دیتا ہے آپ سے پریشانی تے غم تے اضطراب دے اندر اپنے حجرے دے اندر چلے جاندے نے تین دن میرے پیارے نبی اپنے حجرے جو باہر تشریف نہیں لے آئے اپنے چچے دے کفر دے تے فوت ہون دے غم دے اندر روندے رہے نے تین دن روندے رہے نے قلق محسوس کرتے رہے نے اللہ نے ایت کریمہ نازل کر کے اللہ نے اپنا فیصلہ سنایا تے آپ نو تسلی دیتی ہے اللہ فرما دے نے انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء اے میرے سونیا رون دی لوڑ
کول کوئی نہیں ہدایت تیرے کول نہیں ہدایت میرے اختیار وچ میں جنوں چاہواں ہدایت دے دیواں آمنہ دے